حضرت نے موسیٰ علیہ السلام نے جنازہ پڑھایا۔ جنازہ پڑھن تو بعد لوکاں نے آکھیا اے موسیٰ ذرا سانو اس بندے دا دیدار تے کرانا، اسی ویکھیا تے صحیح نہ جن دی وجہ تو اللہ نے ساڈے گناہ معاف فرما دیتے، جن دی وجہ تو اللہ نے ساڈیاں غلطیاں معاف فرما دیتیاں۔ حضرت نے موسیٰ علیہ السلام نے انج کر کے کپڑا ہٹایا، لوگاں نے دیدار کیتا، دیدار کر کے آکھیا اے موسیٰ اے تے آپ ہی بڑا گناہگار ہے، اے تے آپ ہی بڑا سیاہکار ہے، اے تے آپ ہی بڑا خطا کار ہے، ان دی وجہ تو پاویں ساڈے کیویں گناہ معاف ہو سکدے نے۔ حضرت نے موسیٰ نے اپنے اللہ دے نال کال ملائی کائنات دے رب لوگ ان دے بارے دے اندر اے باتاں کہہ رہے نے، آسمان تو آڈر ہے اے میرے پیارے موسیٰ، لوگ ٹھیک آکھدے نے واقعی اے بڑا گناہگار ہے، اے بڑا سیاہکار ہے، بڑا خطا کار ہے، مگر ان دی زبان دے ایک جملے نے